ایو یا کیا کہ عزتاں رسول اللہ دی تحلیز تو مل دیا نے حضرت زبکار حضرت آدم علیہ السلام آئے تے آگے آکھیا عزتاں محمد مصطفیٰ دی تحلیز تو مل دیا نے حضرت شیش علیہ السلام آئے تے آگے آکھیا عزتاں محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت یحییٰ علیہ السلام آئے تے آگے آکھیا عزتاں محمد مصطفیٰ دے نام مبارک نال مل دیا نے حضرت ادریس علیہ السلام آئے تے آگے آکھیا عزتاں محمد مصطفیٰ دے نام مبارک نال مل دیا نے حضرت یوسف علیہ السلام آئے حضرت یعقوب علیہ السلام آئے حضرت یونس علیہ السلام آئے حضرت ہود علیہ السلام آئے حضرت موسیٰ علیہ السلام آئے تے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے بھی انبیاء تے رسول اس دنیا تے آئے انہوں نے آگے یہ گل کی کہ